ادھر سیدہ مالیمہ فرما دیا جرے بلے بابے دے پیچھے پیچھے میں جا رہی میرے دل چ خیال ہے بابا بڑا سونا ہے ایک کعبے دا متولی ہے ایک کوئی چودھریاں دا بابا لگدا ہے تے اما حلیمہ فرما دیا میرے دل چ خیال ہے جڑے ویلے بابا مینوں کہے گا مائی میرا پتر لے جا تے میں بابے نوں کہاں گی بابا مینوں اتنے پیسے دے دے اتنا مال دے دے اما حلیمہ فرما دیا نے اچانک بابا گھر جا کے ایک جگہ کھڑا ہو گیا تے کہنے لگے حلیمہ میں تینوں آواز دینا وا تے اما حلیمہ فرما دیا میں دیکھیا کمرے دے اندروں نور پیا نکلدا ہے جنے ویلے بابے نے آواز دیتی حلیمہ اندر آ جا سیدہ اما حلیمہ فرما دیا نے میں دیکھیا سارا کمرہ نور لانا نور ہے او سارا نور او پنگورے چوں پیا نکلدا ہے پنگورا آپ ہی پیا جھولدا ہے سیدہ اما حلیمہ فرما لگیاں میں سوچا جی بابے کو بڑا مال منگا گی بڑی دولت منگا گی فرمایا جرے ویلے میں کمری والے نو ویکھیا تے آ فرما لگے نی حلیمہ دس میرا پتر پالن دا کنا مال لبے گی تے اما حلیمہ فرما لگیاں بابا مینوں مال نہیں چاہیدا مینوں تیرا لال چاہیدا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على آخرین وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلندوانا سے مل کر پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ گونج پا دو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المسلمین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافر و جزا نبی کرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے بعد واجب القدر واجب الاحترام حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد ناصر اقبال امینی صاحب حضرت علامہ مولانا حافظ محمد سفیان حنفی صاحب حضرت علامہ مولانا حافظ و قاری جناب محمد سلیمان تعظیم عطاری صاحب میرے بہت ہی پیارے بھائی جناب قاری فیاض صاحب ثناخان مصطفیٰ معززین علاقہ مہمانان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجدہ پکیدہ اتمام سلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ
آپ دے اس علاقہ جامع مسجد عمر فاروق دے انعقاد پذیر ہے اللہ کے دعائے کلتلہ صدق اس رات جنی کملی والے نے گھر سور تے گھر ہی رات گزاری سالی آدھی رات مل بیٹھنا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے میں بہت شکر گزار ہوں بھائی جناب سعد اللہ بٹ صاحب دا ریحان خالد صاحب دا محمد عاطف صاحب دا اور دیگر جتنے انہانی تمام انتظامیہ جنہیں سال ہر سال حضور دی محفل دا میلاد انعقاد کر دے اللہ کے دعائے کلتلہ انہاں بچیاں دے کاروبار چے انہاں دے علم چے اضافی عطا فرمائے انہاں دے گھراں چے اپنی خاصت رحمت برکت نازل عطا فرمائے جو کہ سال دے تھال برتنا تو ہنو پتہ تقریباً 34 سالانہ محفل میلاد مصطفیٰ وے اللہ کے دعائے کلتلہ سانو اسی طرح حضور دا محفل میلاد مناون دی توفیق عطا فرمائے الحمدللہ بڑے خوش نصیب ہے کہ اللہ تعالیٰ نے زندگی چ ایک دفعہ پھر حضور دا محفل میلاد مہینہ بھی عطا کیتا تے حضور دا رج رج کے ذکر کرن دی بھی توفیق عطا کیتی اللہ کے دعا ہے کہ اللہ تعالیٰ تہاڈا سب نہ آنا مل بیٹھنا اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے قرآن مجید دی مشروع معروف آیت پاک پڑھی اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ نے فرمایا قبلی والے اساں تہانوں رحمت بنا کے بھیجے آئے علماء تشریف فرمانے دیگر نبیان دے بارے اللہ نے قرآن مجید دا ذکر فرمایا جدو آدم علیہ السلام دا ذکر فرمایا اللہ نے فرمایا اسی تہانوں خلیفہ بنان والے ہیں ابراہیم دی واری اللہ نے فرمایا اسی تہانوں امام بنان والے ہیں داؤد دی واری اللہ نے فرمایا اسی تہانوں بھی خلیفہ بنان والے ہیں پر جدو آئی نا اپنے یار دی واری اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین قبری والے اساں تہانوں رحمت بنا کے بھیجے آئے اے نہیں فرمایا اسی بنان والے ہیں بلکہ فرمایا اسی بنا کے بھیجے ہیں ہن نبی کریم نو اللہ نے کدو دا رحمت بنا کے بھیجے ہن اللہ نے قرآن مجید تے اپنا بھی ذکر کیتا تے اپنے محبوب دا ذکر کیتا تے اپنے قرآن مجید دا بھی ذکر کیتا ہن جے تو سبحان اللہ بولتے میں پڑھا قرآن بھائی اجری بھی ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ روند نہ مارو تقریباً تیسرا سال ہے میں ایتھے آندے ہاں تسی میرے مزاج تو واقف ہو کہ نہ میں چپ کر کے بیان تے نہ میں بیان دینا ماں اج میں تہانوں حضور دی ولادت دا ذکر سنا دا جن نے اصل میلاد سنا او ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ پروردگار نے جان فرمایا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین اللہ نے قرآن مجید تجربے لے اپنا ذکر کیتا اللہ نے فرمایا ساری حمدہ میرے واسطے نے اللہ نے فرمایا میں رب العالمین جدو اللہ نے ایک جگہ اپنا پھر ذکر کیتا کتے اللہ نے فرمایا الحمدللہ رب العالمین اللہ نے فرمایا میں رب العالمین ساری حمدہ میرے واسطے نے اللہ نے قرآن مجید اپنا ذکر کیتا او جری اللہ نے قرآن مجید نبی کریم تے نازل فرمایا جدو اس قرآن دیواری آئی اللہ نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ نے فرمایا میں جرا قرآن نبی کریم تے نازل فرمایا اللہ نے فرمایا او مومن واسطے رحمتیں اپنی باری اللہ نے فرمایا میں رب العالمین قرآن دی باری اللہ نے فرمایا مومن واسطے رحمتیں اللہ نے فرمایا مومن واسطے رحمتیں جدوں اپنے محبوب دی باری آئی اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے فرمایا کملی والے اساں تمہانوں سارے جہان واسطے رحمت بنا کے بھیجے آئے مسلمانوں اللہ نے فرمایا سارے عالمین واسطے رحمت مسلمانوں یاد رکھیا جے جہان دے وچ صرف مسلمان ہی نہیں آتے انہاں دے وچ کافر بھی آتے نے جہان دے وچ جانور بھی جن پرندے آتے نے عرض کیتی اللہ وجہ کی ہے اللہ نے فرمایا
فرمایا میں رب العالمین رب پالن والے نو کیا جاتا ہے قرآن دی واری اللہ نے فرمایا صرف مومن واسطے رحمت ہے اللہ نے فرمایا میں رب العالمین عرض کیتی اللہ وجہ کی ہے اللہ نے فرمایا اج جدوں ماں اپنے پتر نو پال دی ہے او دے دل چ اپنے پتر واسطے محبت ہوندی ہے او دے دل چ رحمت ہوندی ہے اگر ماں دے دل چ رحمت نہ ہوے ماں بھی اپنے پتر نو پال دی نہیں اج جنگل دا جانور شیر بھی اپنے بچے نال پیار کردا ہے او دی وجہ او دے دل چ بچے واسطے رحمت ہے اللہ نے فرمایا دنیا والےو میں تہانوں دسنا چاہنا وا میں اپنے یار نو رحمت بنا کے بھیجیا وے میں دسنا اے چاہنا وا سارے جگ نو پالنا میں وا پر صدقے محمد دے پیا پالنا فرمایا میں دسنا اے یا رسول حق چاہیے یا زندہ باد آمین آمین زندہ باد سبحان یا رسول یا رسول اللہ یا رسول اللہ ماشاءاللہ اللہ پاک انہاں دا ذوق سلامت رکھے اللہ نے فرمایا میں دسنا اے چاہنا کہ سارے جہاناں نو پالنا پیم پر صدقے محمد دے پیا پالنا وا اے اج سارا کچھ ملیا سانو کمری والے دی وجہ دے نال ملیا نہیں تے اللہ دوجے نبیاں وانگ فرما سکدے سن پر اللہ نے فرمایا میں ساری کائنات بنائی ہی محمد دے واسطے وے ہن نبی کریم رحمت بن کے آئے تے ہن تانوں دساں کہ نبی کریم رحمت کدو دی بنے تے کدو دے بن کے آئے نے ایک دن جبریل امین نبی کریم دے کو تشریف لے کے آ گئے تے جو کہ جبریل سارے نبیاں دے صحابی فرشتے سن عرض کر کے کہن لگے کملی والے تسی وڈے ہو کہ میں وڈا ہاں کیونکہ جبریل اپنی عمر چ نہ سی کہ میں سارے نبیاں دا صحابی فرشتہ ہاں پر انہوں نہیں نہ پتا کہ اگے بھی کملی والا کھلوتا رہے نبیاں دا سردار کھڑا ہے میرے آقا نے فرمایا جبریل تو دس تیری عمر کتنی ہے جبریل کہنے لگے کملی والے میں نے عمر دا تے نہیں پتا پر اللہ دے پنجویں آسمان جو پردے ہر دن ایک تارا طلوع ہوندا سی تے انہوں اس 70,000 سال بعد طلوع ہوندا سی انہوں میں 72,000 دفعہ دیکھ چکے ہاں اگر اس وقت کاؤنٹ کیتا جاوے نا ملٹیپلائی کیتا جاوے تے اس وقت جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال باندھی سی تے میرے آقا مسکرا کے فرمان لگے جبریل جے تارا پھر وخا دیتا جاوے تے کیا پہچان جاوے گا عرض کیتی نبی اللہ بندہ کوئی کسی نو 2 دفعہ دیکھتے بھولدا نہیں میں تے 72,000 دفعہ دیکھ چکے ہاں میں کی میں بھولاں گا مسلمانوں جڑے پہلے نبی کریم نے پیشانی چ اپنا امامہ ہٹایا نا تے او نور نظری آیا جبریل نو تے جبریل نبی کریم دے قدماں تے ڈگ پئے تے کہن لگے کمری والے آ میرے آقا نے فرمایا جبریل کسے بھولے کے تے نہ رہا جی آدم اجے گارے وچ سی تے محمد اودو وی تارے وچ سی محمد اودو وی تارے وچ سی تے عاشی بول کے کہن لگا ایک آہد سی دوجا احمد سی ایک کل بسارا کل بنیا ایک آہد سی دوجا احمد سی ایک کل بسارا کل بنیا یاراں دیا گلاں یار جانن آدم تے پیارا کل بنے فرمایا ایک آہد سی دوجا احمد سی ایک کل بسارا کل بنیا یاراں دیا گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا فرمایا جبریل تینوں کی پتہ میں کدو دباں نبی کریم نے ایک روایت پر بھی فرمایا کہ اللہ نے دنیا بنا چو 1000 سال پہلا میرا نور بنایا تائیوں تے اللہ نے فرمایا اگر کمری والا نہ بناتا تو میں دنیا کدو بنانے سی میں تے ایک یار دی خاطر ہر چیز ہی بنائی بیٹھا ہاں
تائیوں پتہ جدو نبی کریم معراج تے گئے تے مکے چو لے کے سدرہ تک جبریل نبی نو لے کے جا رہے ہیں. سدرۃ المنتہا جدو نبی کریم آئے نا تو جبریل بھی اتھے رک گئے. اور نبی کریم اگے جان لگے نا تو جبریل امین کہنے کہ کملی والے اگے میں نہیں جا سکتا. میرے آقا نے فرمایا جبریل وجہ کی ہے؟ فرمایا کملی والے 5 ارب 4 کروڑ سال گزر گئے نے میں ایتھے ہی وسنا وا تے اگلی راواں دا پتہ مینوں کوئی نہیں تے نہ میں جا سکنا وا. تے نوجوانوں جڑے ویلے جبریل نے عرض کیتی کملی والے اگلی راواں دا پتہ مینوں بھی کوئی نہیں. جدو نبی کریم سدرہ ٹپ کے اگے جا رہے تے جبریل نے آواز ماری کملی والے میرے آقا نے فرمایا جبریل وجہ کی ہے؟ کہ میرے آقا نے فرمایا جبریل دس کہنا کی چاہنا ہے؟ آپ فرمان لگے کملی والے لگے جاؤ گے. میرے آقا نے فرمایا جبریل لگا جاواں گا. جڑے ویلے کملی والے تھوڑا جہا اور اگے جا رہے جبریل نے پھر آواز ماری کہن لگے کملی والے لگے جاؤ گے. میرے آقا نے فرمایا جبریل لگا جاواں گا. جڑے ویلے کملی والے تھوڑا جہا اور اگے گئے جبریل نے تیسری دفعہ آواز ماری تے کہن لگے لاجپالا لگے جاؤ گے. میرے آقا نے فرمایا جبریل لگا جاواں گا. میرے آقا نے فرمایا جبریل دس کہنا کی چاہنا ہے؟ تے کہن لگا کملی والے 5 ارب 4 کروڑ سال گزر گئے نے میں سدرۃ المنتہا تے وسنا وا اگلی راواں دا پتہ مینوں بھی کوئی نہیں. مکے تو لے کے سدرہ تک تہانوں نال لے کے آیا با. سدرہ تو لے کے مکے تک میں تہانوں نال لے کے آیا با. تسی آئے بھی پہلی بار ہو میں کہنا لگے جاؤ گے. جدو بندہ کتے پہلی دفعہ جانا ہے کدے کدے رستہ بھی بھول جانا ہے تے میرے آقا مسکرا کے فرمان لگے جبریل کسے بھولے کے تے نہ رہ جابی اے راواں میرے بھی نبیاں کوئی نہیں بلکہ اے سارا کچھ تے میرے سامنے بنیا. فرمایا اے راواں میرے نبیاں کوئی نہیں بلکہ سارا کچھ تے میرے سامنے بنیا. پتہ لگا دنیا بنان چو پہلا 1000 سال پہلا اللہ نے کملی والے دا نور بنایا. یاد رکھے جڑا اول ہووے نا وہ آخر نہیں ہوندا تے جڑا آخر ہووے وہ اول نہیں ہوندا. اے صرف آمینہ دے لالوں سعادت حاصل ہے کہ بنے سب تو پہلا نے آئے سب تو آخر چ نے. اول بھی آپ سنبھالی بیٹھنے تے آخر بھی آپ ہی سنبھالی بیٹھے نے. ات نبی کریم نو شان عطا کیتیاں نا جو کہ اگر میں اس رحمت دے پینڈے پہنچ مسلمانوں کئی وقت درکار ہے انتظام والو جڑا عنوان بھی لے کے حضور دی ولادت کا قصہ سنانا بے تے اما حلیمہ دی چند گلاں سنا کے میں اجازت چاہواں گا. مسلمانوں اج اسی تے خوشیاں منانے کہ ساڈے وچ کملی والے آئے. اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا کہ اساں مومناں دے وچ اپنا رسول بھیجیا. اج جڑے ماد اللہ اڈیاں چک کے نبی کریم دی امی جان تے ابو جان دے بارے کہندے نے ثم ماد اللہ کہ او مومن نہیں. یار مینوں ایمانداری دسو کہ اللہ نے فرمایا میں مومناں دے وچ اپنا رسول بھیجیا تے جدے وچ کمری والا ہوے او تے مومن ہوندے نے تے جدے شکم تے 9 مہینے کمری والا وسدا رہیا ہوے پھر کتنی کو مومنہ ہوے گی کتنی کو پاکیزہ پھر او ماں ہوے گی جدا نام ہی آمینہ وے ایمان والی جدا نام ہی آمنہ اللہ نے رکھیا. مسلمانوں او کتنی کو پاکیزہ ہون گی. آؤ میں ذرا قصہ سناواں کہ نبی کریم دی امی جان دے حوالے ایک دو گل کراں کہ اے جڑے لوگ ماں دا بکواسا کردے نے انہاں دے منہ تے بھی تھپڑ واجب کہ حضور دی امی جان اللہ نے کیڑیاں شاناں عطا کیتے تے ابو جان نوں کیڑی شاناں عطا کیتیاں. مسلمانوں اج کسے دی ماں دا ذکر ہووے نا تے او بڑا خوش ہوندا کہ میری ماں دے ذکر پہ ہوندا میری ماں دی لوگ عزت پہ کرتے نے انہاں دی تعظیم پہ کرتے نے. تے اج اسی محفل چ بیٹھ کے حضور دی محفل جدوں حضور دی امی دا ذکر کراں گے تے حضور مدینے بیٹھ کے پھر کتنا کو خوش ہون گے پھر نبی کریم کتنا کو خوش ہون گے جدوں انہاں دی امی دا ذکر ہوے گا. مسلمانوں حضرت سیدہ آمینہ دا بچپن ہے تے آپ نا مدینے پہ کھیل دیاں نے. اس وقت ایک عورت جس نام سی سودا بنت زہرا او نجومی عورت کاہنہ عورت عالمہ فاضلہ اس وقت دی عورت سی کہ ہتھاں دی لکیراں ویکھ کے نہ تقدیراں دس دیندی سی. اس عورت دے بارے علماء فرماندے تو او پیدا ہوئی نا او دا رنگ انتہائی کالا تے اکھیاں نیلیاں سن. جدوں او پیدا ہوئی او دے باپ نے غلام نو دتی او دے ول ویکھیا ہی نہیں تے کہن لگا اینو جا کے نہ دفنا دے بیٹی تے سونی پیدا ہوے تے اسی نہیں رکھتے اے تے رنگ ہی بڑا کالا وے اینو دفنا دے میں ایدے ول ویکھنا نہیں چاہندا. او غلام کہن لگا جڑے ویلے بچے نوں میں دفن کرن لگا نا تے خاتمے غائب چو آواز اینو نہ ماری. کہن لگے میں اپنے سجے کھبے اوپر نیچے دیکھا مینوں آواز تے پر آواز دینے والا نظر ہی نہیں آیا.
کہنے لگا میں اپنا وہم سمجھ کے بچے نو پھر دفن کرن لگا تو پھر آواز آئی اینو نہ ماری. کہنے لگا پھر میں دائیں بائیں دیکھا مینوں نظر کوئی نہ آیا. پھر میں اپنا وہم سمجھ کے بچے نو دفن کرن لگا. کہنے لگا جو تیجی دفعہ آواز آئی کہنے لگی اینو نہ ماری جے نہیں پالی جاندی رکھ جا اسی پال لواں گے جے اسی نہیں پالی جاندی رکھ جا. کہنے لگا میرے دل سے خیال ہے یہ کوئی عام بچی نہیں یہ کوئی بڑی کرما والی بچی ہے یہ کوئی بڑی کرما والی بچی ہے. تو نوجوانوں جڑے ویلے غلام اس بچی نو اپنے گھر لے کے آ گیا انہیں اس بچی دی بڑی پرورش کی تھی. او اس علاقے دے بڑی وڈی عالمہ فاضلہ کہنا عورت بنی کہ ہتھاں دی لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے. مسلمانوں ادھر حضور دی امی جان سیدہ آمنہ مدینے پیاں کھیلدیاں نے. اچانک آواز آئی لوگوں سودا بنت زہرا آئی ہے. سارے ماما نے اپنے بچیاں دی کتاراں بنا لیا. سارے بچے کتاراں دے آ کے کھڑے ہو گئے. بچے اپنے نالے ہاتھ وکھاندے نے نالے تقدیراں پوچھی نے. سیدہ آمنہ کھیل دیا کتار دے اندر آ گئیاں. تے جڑے ویلے سیدہ آمنہ دی واری آ گئی جڑے ویلے سودا بنت زہرا نے ہاتھ ویکھیا تے کہن لگی لوگوں اے بچی کون ہے. لوگ کہن لگے وہاں بن عبد مناف دی بیٹی ہے ایدا نا آمنہ ہے. سودا بنت زہرا کہن لگی لوگوں ہادی النذیرہ او تولد النذیرہ میرا علم کہندا ہے یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے. کہنے لگی میرا علم کہندا یا اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی. یا تصور کرو نبی کریم نے آمن جو پہلا اونوں نہیں مرن دیتا جن نے نبی کریم دی خبر دینی سی. نبی کریم نے آمن جو پہلا اونوں نہیں مرن دیتا جن نے صرف نبی دی خبر دینی سی. تو پھر جنہ دے دل چ کمری والا وسدا ہووے جنہاں نے نبی کریم نو ویکھیا ہووے تو پھر رب انہاں نو کیویں قبر چ مرن دے گا کہ جنہ نے کمری والے دی زیارت کیتی ہووے. او سیدہ آمنہ مسلمان پہاڑ تے پکیز کی عورت نبی کریم مسلمانوں آپ اپنے مدینہ دے اندر نہ پڑھدی پی جوان پیاں ہوندیاں دے. ادھر آپ دے والد گرامی حضرت عبداللہ دے بارے بھی امام جلال الدین سیوطی فرماندے نے کہ آپ اتنے کو سونے سن نا کہ عورتاں رستے تے رستہ روک روک کے کہندے سے عبداللہ ساڈے نال نکاح کر لے میرے نال شادی کر لے. اتنے کو سونے سن آپ. ایک تے یوسف سونے سن نا. اللہ نے قرآن مجید میں فرمایا ووالد وما ولد. اللہ نے قرآن مجید تے باپ دے پتر دی قسم اٹھائی. اللہ نے نام نہیں لیا. بعد فرماندے نے کہ اللہ نے آدم علیہ السلام دے او دے پتراں دی قسم اٹھائی. بعد فرماندے نے اللہ نے ابراہیم تے او دے پتراں دی قسم اٹھائی. بعد فرماندے نے اللہ نے یعقوب تے او دے پتر یوسف دی قسم اٹھائی. پر امام راضی رحمت اللہ علیہ فرماندے نے دو جگ تے چھاتی مار کے دیکھ لو عبداللہ ورگا باپ کوئی نہیں تو محمد ورگا پتر کوئی نہیں. او جدیاں قسماں رب قرآن سے پیا چکدا ہے پھر اس باپ تے اس ماں دی پھر کی شان ہوے گی. مسلمانوں میں اکثر جملہ عرض کرنا وا جدو کل قیامت دا تہارا ہوے گا تے کی منظر ہوے گا. جدو رب نے سانو پوچھنا تسی کون ہو تے اسا کہنا جی اسی کمری والے دے غلام ہاں اسی کمری والے دے نوکر ہاں. تے اللہ نے فرمایا پھر جنت دے جیڑے دروازے دل کردا اوتھوں گزر جاؤ اوتھوں ہی گزر جاؤ. جدو سیدہ آمنہ جھرمٹ دے اندر آون گیا نا تے اللہ نے فرمانا تسی کون ہو تے سیدہ آمنہ فرمان لگی یا اللہ اس سارے جدے غلام نے تے میں او دی ماں واں. اس سارے جدے غلام نے میں او دی ماں واں. تے نوجوانوں جڑے ویلے کمری والے دنیا دے تشریف لے کے آ گئے میرے آقا دی جڑے ویلے غزوہ دے دوران آپ دا تن مبارک شہید ہو گیا. مسلمانوں آپ دا خون پیا نکلدا ہے. میرے آقا نے اپنے مالک اپنے صحابی حضرت مالک بن سنان نو بلایا تے میرے آقا نے فرمایا صحابی جا اے خون کتے اونچی جگہ تے رکھ کے آ جا. مالک بن سنان فرماندے نے میں کدے سجے جانا وا کدے کھبے جانا وا. فرمایا مینوں کوئی بھی ایسی جگہ نہیں ملی جتھے میں اتنا پاک نبی کریم دا خون رکھا. یاد رکھیا جے خون پینا مکروہ ہے پر آپ نے نبی کریم دا خون پی لیا. جدو میرے آقا نے پوچھیا 10 خون رکھے آیا ہے عرض کیتی کمری والیا مینوں کوئی ایسی جگہ نہیں ملی جتھے میں تہاڈا خون رکھ کے آ جاواں میں تہاڈا خون پی لیا ہے. میرے آقا نے فرمایا صحابہ جنے ٹردا پھردا جلدی ویکھنا بے او مالک بن سنان نو ویکھ لیا جے بیگوال دے رہنے والے او جدے وچ کمری والے دا خون آ جاوے جدے وچ کمری والے دا خون آ جاوے او تے ٹردا پھردا جلدی آندا بے او سما دی میں کی شان سناواں جدا خون محمد یا رگاں پیا دھردا.
ماں دا خون محمد دی رگا دا پیٹڑدا پھر اس ماں دی کی شان ہوے گی اس ماں دی طہارت پاکیزگی کی شان ہوے گی اج تہاڈے علاقے دے وڈیریاں مائیاں نے نا انہاں نوں پوچھیا جدوں انہاں نے کسے برتن وچ دودھ ڈالنا ہوے نا تے او برتن اس کئی دفعہ صاف کر دھوندیاں تے کلمہ پڑھ کے دھوندیاں نے انہاں نوں پوچھو جی اما جی تسی اے برتن نوں اس طرح کیوں پہ صاف کردیاں ہو او کہن لگے میں ادے وچ اللہ دا نور ڈالنا ہے دودھ نوں کہندے اللہ دا نور ڈالنا ہے اور یار ساڈی مائی نے دودھ ڈالنا ہوگا تو او برتن کئی دفعہ دھوندی تے پاک کر دی ہے تو پھر آمینہ کتنی کو پاک ہوگی کہ جدے شکم سے اللہ نے 9 مہینے کمری والوں رکھیا ہوئے گا پھر سیدہ آمینہ پھر کتنی کو پاک ہون گیاں کہ جنہاں دے شکم دے اندر نبی کریم واسطے رہے بس مسلمانوں ادھر حضرت سیدہ آمینہ جوان ہو گیاں ادھر حضرت عبداللہ جوان ہو گئے آپ جڑے والد صاحب سن حضرت عبد المطلب حضرت عبداللہ دے انہاں نے ایک دفعہ کعبے تے کوئی جا کے دعا کیتی یا اللہ مینوں 10 پتر عطا کر کتنے پتر 10 پتر عطا کر میں ایک پتر تیری راہ چ قربان کراں گا انہوں میں ذبح کراں گا اللہ نے مسلمانوں جنے ویلے آپ کی دعا قبول کیتی اللہ نے 10 پتر عطا کر دیتے تے سب تو چھوٹا تے سب تو سونا حضرت عبداللہ عطا کیتا ان چرے پہلے 10 پتر این جوانی چ پہنچ گئے نا تے حضرت عبد المطلب نے سارے پتروں کول بٹھا لیا تے کہن لگے پتروں میں رب نال اے وعدہ کیتا سی کہ مینوں 10 پتر دے تے ایک پتر میں تیری راہ چ قربان کراں گا انہوں میں ذبح کراں گا تے تہاڈا کی ارادہ وے تے پتر بھی ہون تے پھر اس طرح دے ہون کہن لگے ابا جی میں تہاڈا دل کردا سانو او فیصلہ منظور ہے اج تے باپ پتر نوں کہے نا پتر ذرا اے بازار چ چیز لے کے آ تے پتر آکھے نہیں لگدا ماں کہے جی پتر اے چیز تے پتر موبائل دے لگا ہوندا بے تے آکھے بھی نہیں لگدا پر پتہ لگا انہاں نے پتر منگے پھر رب نے دتے تے انہاں نے دتے بھی نیک تے منگے بھی انہاں نے نیک سن تائیں علماء فرماندے جدوں بھی رب کو اولاد صرف منگو نہ صرف اولاد نہ منگو تو رب کو نیک اولاد منگیا جے آپ فرمان لگے پھر دسو تہاڈا کی ارادہ ہے پتر کہن لگے بابا جی میں تہانوں منظور ہے سانو بھی او فیصلہ منظور ہے مسلمانوں 10 پتراں دی نہ پرچیاں پے گئیاں جے ویلے پرچی نکلی تے پرچی حضرت عبداللہ دی نکل آئی سب تو سونا تے سب تو چھوٹا پتر تے سارے رشتہ دار اکٹھے ہو کے کہن لگے عبد المطلب اسا تیرے پتر عبداللہ نو قربان نہیں ہون دینا سب تو سونا ہے وے ذرا تسی پرچیاں پھر ڈالے اجے مسلمانوں پرچی پھر ڈالی پھر حضرت عبداللہ دی پرچی نکل رہی حتیٰ کہ 3 دفعہ پرچیاں ڈالی 3 دفعہ حضرت عبداللہ دی پرچیاں نکل آئیاں سارے علاقے دے چودھری بھی اکٹھے ہو گئے رشتہ دار بھی آگے کہنے لگے عبدالمطلب اسا عبداللہ نو قربان نہیں ہون دینا کوئی اور رستہ ڈھونڈ اس وقت بڑی بڑی ایک عالم فاضل عورت سی حضرت عبدالمطلب اس عورت کول چلے گئے جا کے سارا معاملہ سنایا عورت کہنے لگے تسی اس طرح کرو 10 پتراں دے وچ نا 10 اونٹ شامل کرو تے انہاں دیاں پرچیاں ڈالو تے جے پرچی اونٹ نکل آئی تے پھر اونٹ قربان کر دے اجے جے پرچی اونٹ نکل آئی تے نوجوانوں جڑے ویلے آپ نے 10 پتراں دیاں پرچیاں ڈالیاں آپ نے انہاں وچ 10 اونٹاں دی بھی پرچی ڈال دتی جڑے ویلے 20 پرچیاں ہو گئیاں عبد المطلب نے جڑے ویلے پرچی نکالی مسلمانوں پرچی پھر کمری والے دے بابا حضرت عبداللہ دی آ گئی انہوں نے کیا 10 اور اونٹ ڈالے آ جے مسلمانوں جڑے ویلے 20 اونٹ ڈال دیتے پرچیاں پھر ڈالیاں گئیاں آپ دی مسلمانوں پھر عبداللہ دی پرچیاں آ گئی سارے بڑے پریشان تے حیران ہیں انہوں نے کیا 10 اور اونٹ ڈالے آ جے مسلمانوں 90 اونٹ ڈال دیتے پرچی پھر بھی عبداللہ دی نکلی آ رہی سارے پریشان کریے تے کریے کی مسلمانوں جڑے ویلے 100 اونٹ پورے ہو گئے حضرت عبد المطلب نے اونٹاں دی پرچی نکالی مسلمانوں ہن اونٹاں دی پرچی نکل آئی آپ نے 100 اونٹ اپنے پتر جو قربان کیتے تائیوں تے میرے آقا نے فرمایا ہے کہ میں 2 ذبیحاں دا پتر ہاں عرض کیتی کمری والے سمجھ نہیں آئی تسی کیویں 2 ذبیحاں دے پتر ہو فرمایا ایک اسماعیل ذبیح اللہ دا پتر ہاں دوجا اپنے باپ عبداللہ دا پتر دا پتر ہے دوجا عبداللہ دا پتر ہے نبی کریم دے اگر امی تے ابو جان دی گفتگو تے جاواں تے مسلمانوں کئی وقت درکار ہے تہاڈے علاقے تے مفتی صاحب جو کہ سالانہ پروگرام بھی کرواندے نے اس حوالے دے نال ممکن ہے تساں بڑیاں شاناں بھی سنیاں ہون گیاں ادھر مسلمانوں نبی کریم دی امی جان جوان ہو گئی ادھر حضرت عبداللہ بھی جوان ہو گئے ایک دن حضور دے دادا جی حضرت عبد المطلب نہ کعبے تے حتیم چ نہ آرام پہ کر دے تے اچانک آپ دی نہ اکھ لگ گئی تے خواب چ بڑا سونا جا بابا آ گیا تے بابا کہنے لگا عبد المطلب اٹھ تیرا پتر جوان ہے عبداللہ
تے مدینے جا اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ وے تے او بھی جوان ہے تے تو اپنے پتر دا رشتہ لے کے نا وہب بن عبد مناف دی بیٹی آمینہ کو لے کے جا اتھے نال جا کے رشتہ کر. حضرت عبد المطلب فرمان لگے میں پوچھیا تسی کون ہو؟ کہنے لگے میں تہاڈا نبی ابراہیم آیا ہاں میں تہاڈا نبی ابراہیم آیا. تے نوجوانوں جڑے ویلے حضرت مطلب اپنے پتر عبداللہ نو پکڑیا مسلمانوں نال سارے مکی بھی کٹھے ہو گئے جرے ویلے آپ مدینے والے جا رہے وہاں بن عبد مناف نے بڑی او بغت کی تھی بڑی خدمت آوازوں کی تھی جرے ویلے رات نو مکی بھی بیٹھ گئے مدنی بھی بیٹھ گئے. آپ دے نانا جی کہنے لگے دسو لج پالو کی در آئے ہو؟ آپ نے فرمایا میں سنیا ہے تیری بیٹی آمینہ جوان ہے میرا پتر عبداللہ بھی جوان ہو گیا ہے سارے عرب سے میرے پتر دیا سونا کوئی نہیں میں سنیا تیری آمینہ بیٹی بھی جوان ہے میں اپنے پتر دا رشتہ تیری بیٹی وہاں سے لے کے آیا وہاں بن عبد مناف کہنے لگے لاج پالو آمینہ آج بھی تمہاری ہے آمینہ کل بھی تمہاری ہے. آپ فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ کاروبار ویکھ دے نے لوگ خاندان ویکھ دے نے لڑکے دا کردار ویکھ دے نے. آپ دے نانا جی کہنے لگے لاج پالو میں کاروبار کی ویکھنا بے او جیرا بابا تمہاری خواب چے آیا سی آج 8 دہاڑے گزرے نے میری خواب دے بھی بیچے آیا. فرمایا آج 8 دہاڑے گزرے نے یا رسول اللہ یا رسول یا رسول اللہ پتہ لگا رشتہ کروان والا ابراہیم خلیل اللہ ہوئے دلہا عبداللہ ہوئے دلہن آمینہ ہوئے پھر براتی تے فرشتے بن کے آئی ہون کے نا پھر فرشتے براتی تے بن کے آئے ہون کے ہن برات جیرے پہلے جا رہی نا تے مسلمانوں کو وقت دے مطابق نکاح پڑھ دیتا گیا تقریباً 3 دن آپ مسلمانوں مدینے رہے پھر سیدہ آمینہ مسلمانوں مکہ دے اندر آ گئیاں. جرا مدینہ میں اے حضور دا خاندانی نان کا گھر ہے حضور دے ابو جان دے بھی نان کے مدینے نے حضور دے نان کے مدینے تے حضور دے دادا جان دے بھی نان کے مدینے نے اے مدینہ آپ کا خاندانی گھر ہے. مسلمانوں روایت دے مطابق مسلمانوں نکاح پڑھ دیتا گیا آپ مسلمانوں مکہ دے اندر آ گئیاں. ادھر 3 مہینے گزرے نا ادھون مسلمانوں کاتب تقدیر نو کچھ اور ہی منسوسی. حضرت عبداللہ مسلمانوں دوست ملک شام تجارت واسطے جا رہے اجازت لے کے جا رہے جیرے پہلے مدینے آپ رکے نا تے آپ نو سخت بخار ہو گیا تے اس بخار دی شدت دی وجہ مسلمانوں آپ اس دنیا چو پردہ فرما کے چلے گئے. مسلمانوں این جوانی ہوئے تے سر دا سائن ٹر جاوے پھر عورت دا کی حال ہوئے گا. ادھر حضرت عبداللہ فرما جدو حضرت سیدہ آمینہ میرے نکاح دے اندر آئیاں نا تے میں رب دا شکر ادا پیا کرنا کہ یا اللہ اتنی پکیزت طہارتی عورت تو میری قسمت دے اندر رکھی ہوئی ہے. تے سیدہ آمینہ فرمان دی ادھر میں رب دا شکر ادا پیا کرنا کہ اتنا سونا تے پکیزہ نوجوان تو سب میری قسمت دے اندر لکھیا ہویا بے. ادھر مسلمانوں آپ دا انتقال ہو گیا. آپ دے دادا جی حضرت عبد المطلب کعبہ دا طواف پہ کرتے سن تی آپ نو جرے بلے خبر آکے ملی کہ آپ دا پتر حضرت عبداللہ انتقال کر گئے نے. تے مسلمانوں جرے بلے حضرت عبد المطلب اپنے گھریں آ گئے. ادھر سیدہ آمینہ بیٹھیاں نے آپ فرمان لگے آمینہ پتر جی دا انتظار پہ کرنی ہے انہیں اونا کوئی نہیں. سیدہ آمینہ فرمان لگیاں بابا کہنا کی چاندے ہو تے آپ فرمان لگے نہیں آمینہ تیرے سر دا سائی دنیا چو ٹر گیا ہے تیرے سر دا سائی دنیا چو ٹر گیا ہے. مسلمانوں سیدہ آمینہ دی اکھیاں دے زاروں کی تارت رویا گئے تے نالے روئی جا رہیا تے آپ فرمان لگے ٹر گئے نے دلدار دلا دے آیا تے بدلا چکا مہارا اجری بستی نظری آوے تے کانڈ دیتی
جدے یارا مسلمانوں سیدہ آمینہ دینے بھی رو دیا رات بھی رو دیا آنے ادھر آپ نے بابا جی نے جرے والے دیکھیا آپ نے کعبے دے پردے پکڑ لئے تے رو کے کہنے لگے یا اللہ میں تے اپنی زندگی گزار چلے آبا پر آمینہ آج جوانے او دے پر عبداللہ دا بچھونا برداشت نہیں ہوتا میں تیرے کو لبوتا نہیں مانگدا آمینہ نو ایک پتر دے دے جدے ساڑھے 2 دلہ دا سکونے ہوبے تے کعبے دے اندر آباد عبدالمطلب تو پریشان نہیں ہو جا تو تے 2 دلہ دا سکون پیا مانگنا ہوئے اساں آمینہ نو او پتر دینا ہوئے جدے تے 2 جہانہ دا سکون ہونا فرمایا تو تے 2 دلہ دا سکون پیا مانگنا نا تے اساں آمینہ نو او پتر دینا جدے 2 جہانہ دا سکون ہونا ہوئے ادھر حضرت عبدالمطلب کعبے دا پردہ پکڑ کے دعاواں پہ کہتے ہیں یادا آمینہ ایک پتر دے دے اجے آمینہ جوان نے ساری زندگی او دی اجے پئی ہے سر دا سائیں بھی کوئی نہیں سر دے اوپر ادھر مسلمانوں حضرت سیدہ آمینہ فرماندی نے ایک دن میں نا روئی جا رہی حضرت عبداللہ دی یاد چھے تے آ فرمان لگے رون دنوں دن اکھ لگ گئی تے خواب تے برا سونا جا بابا آیا تے بابا کہنے لگا پتر رونی کیوں ہے تے آ فرمان لگے میں کہ بابا میرے سر دا سائیں ٹر گیا این جوانی دے اجے 3 مہینے شادی نو گزرے نے تے بابا کہنے لگا آمینہ میں تینوں مبارک دین آیا ماں سیدہ آمینہ فرمان لگی بابا قادیاں مبارک جی دے سیر دا سائن ٹر جائے فرمایا آمینہ میں تینوں مبارک دین آیا تو محمد دی ماں بننا لیے میں تینوں مبارک دین آیا ماں تو محمد دی ماں بننا لیے سیدہ آمینہ فرمان لگی میں بیکھا اچھے لمحے قدر سونا جا بابا تے میں پوچھا بابا تسی کون ہو تے بابا کہنے لگا آمینہ منو پہچانیا کوئی نہیں عرض کر کے کہنے لگی بابا میں نہیں پہچانا فرمایا پترا منو ہی تے لوگ آدم آخ دے رہے ہیں منو تے لوگ آدم آخ دے رہے ہیں تے مسلمانوں جیرے بلے سیدہ آمینہ نو حضرت آدم نے آکے دسیا کہ آمینہ پریشان ہو جا تو محمد ماں بننے والی ہے سیدہ آمینہ فرمان لگیاں جیرے بلے اور رات گزری انجھے لگتا جی میں میرے اندر سارے کام نکل دے جا رہے ہیں ادھر خوشیاں دے دینے آ گئے تے سیدہ آمینہ فرمان دیاں نے میں جدو مدینے دی گلی چو گزرنی جانور آپی رستہ چھڑ دے دینے ایک جانور رستے دے کھرا رہا تے دوسری بکریاں کے کہنے لگی پیچھے ہٹ جا تینوں نہیں پتا محمد دی ماں پیوں دی فرمایا محمد دی ماں پیوں دیاں نے سیدہ آمینہ فرمان لگیا کمری والے جرے بلے شکم دے اندر آ گئے فرمایا میں مدینے جرے پتھر دے اوپر پاؤں رکھنا فرمایا پتھر نے پگل کے منہ میں ہو جانا فرمایا پتھر نے پگل کے منہ میں ہو جانا سیدہ آمینہ فرمان دیا میں بڑی پریشان ہو گئی تے پتھر دے اندر آباد آمینہ پریشان ہو جا اجے تے اسی پہ پگلنے ذرا سونے نو آ لین دے بڑے پگل جانا ذرا سونے نو آ لین دے ادھر سیدہ آمینہ فرماندیاں نے ایک رات آپ دے دادا جی کعبے دے اندر چلے گئے آپ دے سارے بیٹے بھی آ گئے ادھر سیدہ آمینہ فرماندیاں نے اچانک کمری والے دی ولادہ وقت آ گیا تے میں کمرے دے اندر اکیلی آرام پیا کرنی آوا فرمایا اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی 4 اچھے لمحے قد دیاں عورتیں آ گئیاں تے میں پوچھیا تسی کون ایک کہنے لگی میں آدم دی بی بی حوا آئی ہاں ایک کہنے لگی میں فرعون دی بی بی آسیہ آئی ہاں ایک کہنے لگی میں عیسیٰ دی ماں مریم آئی ہاں تے ایک کہنے لگی میں ابراہیم دی بی بی سارا آئی ہاں تے آمینہ فرمان لگیا کدھر آیا فرمایا آمینہ اپنے مقدرہ چے نعت کرنی آوا محمد دیا دائیاں بن کے آیا فرمایا اپنے مقدرہ چے ناز کرنی محمد دیا دائیاں بن کے آیا اور جدیاں دائیاں نبیاں دیا بیویاں ہون پھر اس کمری والے دے کی شان ہوئے گی سیدہ آمینہ فرمان دے جو نبی کریم میرے جسم سے جدا ہوئے نا نبی کریم دی ولادت ہوئی فرمائے اس طرح دا نور چمکیا کتابہ دے اندر آندے آپ فرمانے بیٹھے مدینے تے ملک شام دے سارے محل پیاں ویخ دیاں وہاں فرمائے محل کی بازار دے لوگ چل دینے گفتگو کر دینے فرمائے میں نے اونا دی آواز بھی کرنا چاہیے پہ ہوندی ہے اور نبی کریم اجے تشریف لے کے آئے تے مسلمانوں اس طرح دا نور چمکیا تے عاشق نے بڑا سونجا رنگ پیش کیتا لے کے چلنا عاشق دربار تے بھائی انجنی بھی ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ
تے میرا ایمان کہندا سیدہ آمینہ بھی پردیاں ہون گیاں نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا ہون میں جرا جملہ پڑھن لگا با میرا ایمان کہ تو ہانو میرے نال پڑھنا ہوے گا تے سیدہ آمینہ بھی فرما دیا نے کملی وعدہ آ گیا ہر تھا سویر میں کہنا میرے نال مل کے پڑھ لو اج کوئی تہانو صبح پوچھے تساں محفل کیوں سجائیے اینے پیسے کیوں لگائے نے اے لنگر کیوں پکایا ہوئے اے لائٹاں تساں کیوں لگائیاں نے تے تسی بھی کیا جے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا گونج پا دے دونوں ہاتھوں جھنڈے بنا کے میرے نال پڑھ لو کملی والا میرا خیال ہے تمہوں لگتا خوشی نہیں کہ کمری والے آئے نہیں سب نو خوشی ہے کنو کنو لگتا کمری والے آئے تے اے سارے جہان سارا جہان روشن ہو گیا تے نور چمک پیا ہاتھ کھڑے کرو جنوں لگتا کہ سویرا ہو گیا اے ہن ہاتھ تھلے نہیں کرنے تے میرے نال مل کے پڑھنا ہے سہیلیاں نے او اگے گزر جاندیاں تے میں پیچھے رہ جاندی ہاں سہیلیاں بار بار مینوں ملاندیاں نے میں پھر پیچھے رہ جاندی ہاں تے اما حلیمہ فرما دے ایک وقت آ گیا کہ سہیلیاں مینوں چھوڑ کے چلیاں گئیاں تے میں پیچھے رہ گئی فرمایا او وقت آ گیا کہ میں دیکھا کہ سہیلیاں بچے لے کے مڑ واپس جا رہی ہیں تے میں اجے مکے دے اندر داخل ہو رہی ہاں تے سہیلیاں مینوں تانا دین لگیاں نہیں حلیمہ تو بھی ماری تیرے مقدر بھی مارے نے اسی تے سارے امیراں دے بچے لے کے آ گئے ہاں ہن تیرے پیچھے واسطے تیرے واسطے کوئی غریب ہی بچہ ہوے گا تیرے واسطے کوئی امیر نہیں بچہ ہونا ادھر نوجوانوں جڑے ویلے سیدہ اما حلیمہ مکے والے آ گئیاں آپ نے دیکھا ساریاں سہیلیاں بچے لے کے جا رہی ہیں نالے اما حلیمہ نو تانے دے دیاں نے تے کہن لگیا نہیں حلیمہ تیرے مقدر ہی مارے نے اما حلیمہ فرمان لگیا میری اکھیاں چ تھروے آ گئے ادھر اما حلیمہ نے کعبے دے پردے پکڑ لے تے رو کے کہن لگی وے سونیا میری کلی بھی بڑی ماری ہے میری ڈاچی بھی بڑی ماری ہے میرے اپنے حالات بھی بڑے مارے نے میں تیرے کول بہتا نہیں منگدی کچھ اس طرح دا مینوں پتر عطا کر دے کہ میرے گھر دا سارا سرگڑ چل جائے تے کعبے دے اندر آواز حلیمہ تو پریشان نہ ہو جا اساں تینوں او پتر دے باگا سارے جگ واسطے رام جڑا بن کے آیا وے ادھر حضرت عبد المطلب فرماندے نے نبی کریم دے رات دے آخری وقت ولادت ہوئی ادھر آپ مکے دے اندر آیا نے جڑے ویلے آپ مکے دے اندر آ گئے آپ نے فرمایا میں دیکھا مکے مینوں کوئی دائی نظری نہیں آئی تے میرے دل دے خیال ہے میرے پتر نو لین واسطے دائی کوئی نہیں آئی آپ کعبے دے اندر بیٹھے نے اچانک کعبے دے اندر آواز عبد المطلب اپنا پتر محمد کسے نو بھی نہ دے بھی ایک حلیمہ دائی پئی ہوندی ہے اونوں اپنا پتر دے دے بھی تے کعبے دے اندر آواز عبد المطلب پریشان نہ ہو جائی اس حلیمہ دی کلی تے بڑی کچی ہے پر ایمان بڑا پکا فرمایا او حلیمہ فرمایا اس حلیمہ دائی نو اپنا پتر دیویں او دی کلی تے کچی پر او دا ایمان بڑا پکا ہے ادھر مسلمانوں اما حلیمہ کعبے دے اندر داخل ہو گئی تے ادھر حضرت عبد المطلب دائی نو ڈھونڈ دے مکے دے اندر آ گئے تے اما حلیمہ نو آواز مار کے کہن لگے کوئی ہے وے کوئی دائی اجے ہے وے اما حلیمہ پیچھے مڑ کے دیکھیا تے جڑے ویلے آپ نے نام پوچھے تیرا نام تے کیڑے علاقے تے ہو جڑے ویلے آپ نے علاقہ دسیا فرمایا پھر میرے پیچھے پیچھے آ جا پھر میرے پیچھے پیچھے آ جا ادھر سیدہ حلیمہ فرما دیا جڑے ویلے بابے دے پیچھے پیچھے میں جا رہی میرے دل چ خیال ہے بابا بڑا سونا ہے
اے کعبے دا متولی ہے، اے کوئی چودھریاں دا بابا لگدا ہے۔ تے اما حلیمہ فرماندیاں میرے دل چ خیال ہے جڑے ویلے بابا مینوں کہے گا مائی میرا پتر لے جا تے میں بابے نوں کہاں گی بابا مینوں اتنے پیسے دے دے، اتنا مال دے دے۔ اما حلیمہ فرماندیاں نے اچانک بابا گھر جا کے ایک جگہ کھڑا ہو گیا تے کہن لگے حلیمہ میں تینوں آواز دینا وا تے اما حلیمہ فرماندیاں میں دیکھیا کمرے دے اندروں نور پیا نکلدا ہے۔ جنے ویلے بابے نے آواز دیتی حلیمہ اندر آ جا، سیدہ اما حلیمہ فرماندیاں نے میں دیکھیا سارا کمرہ نور لانا نور ہے، او سارا نور او پنگورے چوں پیا نکلدا ہے، پنگورا آپ ہی پیا جھولدا ہے۔ سیدہ اما حلیمہ فرمان لگیاں میں سوچا دی بابے کو بڑا مال منگا گی، بڑی دولت منگا گی۔ فرمایا جرے ویلے میں کمری والے نو ویکھیا تے آ فرمان لگے نی حلیمہ دس میرا پتر پالن دا کنا مال لبے گی تے اما حلیمہ فرمان لگیاں بابا مینوں مال نہیں چاہیدا، مینوں تیرا لال چاہیدا۔ فرمایا مینوں تیرا مال نہیں چاہیدا، مینوں تیرا لال چاہیدا۔ حلیمہ اما حلیمہ فرماندے میں نبی نو ویکھیا ساری اندروں حسرت ہی مک گئی، نہیں حلیمہ کچھ ملے نہ ملے پر اے لال ضرور ملنا چاہیے۔ اما حلیمہ فرماندے میں ویکھ کے جھولا آپ ہی پیا جھولدا ہے، جبریل آئے جھولا جھلائے، جھلاتے جھلاتے سلان سو جا رحمت عالم دو جگ کے سلطان، جتیاں مسلمانوں جھولا جبریل ورگا فرشتہ جھلاوے۔ اما حلیمہ فرماندے تو نبی کریم نے میں ویکھیا نا میرے اندروں سارے غم ہی ختم ہو گئے، بس وہ کیڑا وقت ہوئے جدو کمری والا میری گودی چے اندر آ جاوے، کمری والا میری گودی چے اندر آ جاوے۔ آج ساڈے خاندان ساڈے گھراں چ کوئی پتر کوئی بیٹی پیدا ہووے نا تے سادہ دل ہوندا سب تو پہلے پتر میری گودی چ آوے، بیٹی میری گودی چ آوے تے پتر جہو جا بھی ہووے تے بڑا ہی سونا لگدا وے تے جیڑا ہووے سب تو سونا، جیڑا ہووے سب تو سونا تے پھر اما حلیمہ جدو کمریاں چکیا ہوے گا پھر اما حلیمہ دا کی عالم ہوے گا، پھر اما حلیمہ دا کی عالم ہوے گا۔ نوجوانوں جڑے ویلے اما حلیمہ نے کمری والے نو گودی دے اندر رکھیا سیدہ اما حلیمہ فرماندیاں نے میرا دل کردا صرف کمری والے نو ویکھی جاواں نظراں کتے نہیں پیاں ہٹ دیاں۔ جنے ویلے میرے خامد نے پوچھیا اما حلیمہ نو پوچھن لگے دس کنا کو مال لے کے آئی ہے؟ اما حلیمہ فرمان لگیا وے حارس جنوں ایہو جیا لال مل جاوے اونوں مال کی کرنا ہے، اونے مال نو کی کرنا ہے۔ اما حلیمہ فرماندیاں نے جنے ویلے کمری ماں لے کے میں اپنی اونٹ دے اندر بیٹھ گئی، فرمایا اگے میری اونٹنی ٹردی نہیں، جدو کمری والے ڈاچی دے اوپر آ گئے فرمایا ہن اونٹنی رکدی نہیں، فرمایا او جڑیاں سہیلیاں بچے لے کے جا رہی سن اما حلیمہ فرماندیاں نے میں انہاں سہیلیاں دے کولوں تیزی نال گزری تے حلیمہ نو کہن لگیا نی حلیمہ اگے اسی تے نور لاندے رہے ہاں تو ملدی نہیں، اج ساڈے کولوں گزر گئی ہے، لگدا سواری بدل کے لے کے آ گئی ہے۔ اما حلیمہ فرمان لگے نی سہیلیوں میری سواری اوئی ہے، میں مکیو سوار بدل آئی۔ فرمایا سواری اوئی ہے، میں مکیو سوار لے کے آ گئی ہاں۔ وہ ڈاچی جڑی ٹردی نہیں سی لت ٹوٹی ہوئی سی، جدو کمری والا آئے تو دوجیاں ڈاچی تو او اگے چلے گئے، پتہ لگا کمری والے آئے سن نا، بس میں بالکل شارٹ کر گیا، وقت بھی میرا بالکل قریب ہو گیا، فرمائش جی وہ میں پوری کرنی ہے۔ بس اما حلیمہ فرمان لے جو کمری والے لے کے میں اپنے گھر آ گئی نا تے اما حلیمہ فرمان دے میں نبی کریم نو اندر کمرے دے اندر لٹایا رکھیا تے رات ہو گئی نا تے آپ فرمان لے کہ صبح سویرا ہوئے تے نال دیا کے کہن لگے حلیمہ اگے تیرے گھر دیوا بالن واسطے تیل نہیں سی ہوندا تے ہن ساری رات دیوا بالدا رہنے، انہاں پیسے کتھوں لے کے آ گئی ہیں؟ اما حلیمہ فرمان نے کہ جدوں دا سونا آیا میں تو دیوا بالیا ہی کوئی نہیں، تے چاند نہیں کملی والے دا میں تے دیوا بالیا ہی کوئی نہیں۔ یا رسول یا رسول کہن لگی میں تے دیوا بالیا کوئی نہیں۔ ان مسلمانوں اما حلیمہ نبی کریم نے کھڑا رہی ہیں، نبی کریم اما حلیمہ دے مسلمانوں سہج پہ کھیل دینے تے نوجوانوں جڑے بلے کمری والے اما حلیمہ دے گھر پرورش میں پر فرما دے نے۔ ادھر ایک دن ساریاں عورتاں اما حلیمہ دے کولے آ گئیاں تے کہن لگے نی حلیمہ وجہ کی ہے؟
اما حلیمہ فرمان لگیاں ہویا کی ہے تے کہن لگے نہیں حلیمہ اسی بھی پتر مکے لے کے آیا وا تو بھی پتر مکے تو لے کے آئی ہے اما حلیمہ فرمان لگیاں ہاں میں بھی مکے تو لے کے آئی ہاں تے کہن لگے نہیں حلیمہ ساڈا بھی عربی ہے تیرا بھی عربی ہے اما حلیمہ فرمان لگیاں ہاں میرا بھی عربی تو ہاڈا بھی عربی ہے تے کہن لگے نہیں حلیمہ پھر سمجھ نہیں آئی ساڈے پتر اپنے کپڑے پلیت کر دیندے نے کپڑیاں دے وچ پیشاب کر دیندے نے اسی اپنے بچیاں دے کپڑے دھو بنانیاں اساں تینوں ویکھیا کوئی نہیں کیا تیرا پتر کپڑے پلیت نہیں کردا اما حلیمہ فرمان لگیاں سہیلیوں تہاڈا بھی عربی میرا بھی عربی ہے فرق صرف اینا ہے تہاڈے پاکاں نو پلیت کر دے نے میرا پلیتاں نو بھی پاک کر دیندا فرمایا تہاڈا پاکاں نو پلیت کر دینا میرا تے پلیتاں نو بھی پاک کر دیندا ہے اما حلیمہ فرماندے نے سونا ہویا نا آیا نا میرے گھر دے اندر تے میرا گھر ہی سونا ہو گیا مسلمانوں نبی کریم تشریف لے کے جدو اما حلیمہ دے گھر تے اما حلیمہ فرمائے نبی کریم میری گودی دے اندر تے ہن میں سوچا کہ نبی کریم اتنا سونا اینو میں رکھاں کتے کس کمرے چ رکھاں کس جگہ چ اینو میں لٹاواں تے نبی کریم دے لب ہلے مفسرین فرماندے نے اما حلیمہ نو اس وقت کملی والے فرمان لگے اما جی میں کوئی دنیا دا سونا جڑا سونی جگہ بیٹھ کے سونا لگنا میں تے اللہ دا یار ہاں تے عرشاں دا پرونا وا میں جیڑی جگہ بہ جاواں او جگہ ہی سونی بنا دینا وا اج 1500 سال گزر گئے اج جڑے لوگ مکے مدینے جاندے نے اج بھی اما حلیمہ دی کلی دی جا کے زیارت کردے نے تے میرا ایمان کہندا رب کعبہ دی قسم او دے بندے دے وچ عشق ہوے نا سچا تے 1500 سال گزر گئے تے اج بھی اس کلی دے وچ محمد دی خوشبوواں آندیاں نے اج بھی خوشبوواں آندیاں نے میں تقریباً پچھلیاں اس تو پچھلی دفعہ تہانوں گل سنائی جو نبی کریم نے اپنا پسینہ مبارک بھر کے دیتا سی حبی رسول نوں آ فرمان لگے انہاں دے وچوں تے محمد دی خوشبو آئی نا تے امام قسطلانی رحمتہ اللہ علیہ فرماندے نبی کریم تے جاون تو 900 سال بعد میں پیدا ہویا تے اپنی 50 سال دی عمر گزاری تے فرمایا 950 سال بعد میں مدینے گیا تے میرے دل چ خیال آیا کہ کیوں نہ اس گھر چلیے کہ جنوں نبی کریم نے اپنا پسینہ تحفہ دیتا سی تے آ فرمان لگے میں جدو اس گھر گیا نا تے رب کعبہ دی قسم میں 950 سال گزر گئے اج بھی محمد پسینے دی خوشبوواں پیاں ہوندیاں نے اج بھی محمد پسینے دی خوشبوواں پیاں ہوندیاں بس مسلمان او اما حلیمہ جنہیں نبی کریم نے پھر رچ کے پالیا او اما حلیمہ فرماندے ایک دن نبی کریم قبورے چ بیٹھے نا تے میں آسمان نال ویکھے تے کدے تارے ادھر تے چن ادھر تے تارے ادھر پہ ہوندے نے اما حلیمہ فرمان لگیاں میں ڈر گئی کہ قیامت نہیں آن لگی فرمایا جدو میرا دھیان قبورے دے اندر گیا تے سونے نے اپنی انگلی اٹھائی تے ویکھیا جدھر کملی والا انگلی کردا چن ادھر ہو جاندا ہے جدھر کمری والا انگلی کرتا ہے چن ادھر ہو جاتا ہے تائیوں تے مسلمانوں جڑے بلے کمری والے دنیا تشریف لے کے آ گئے ادھر آپ دے دادا دی حضرت عبد المطلب نو سنیہا بھیجیا کہ اللہ نے تہانوں پتر دیتا ہے مسلمانوں ذرا تصور کرے آجے اللہ دس پتر دے سب تو سونا سب تو چھوٹا این جوانی چ دنیا تو چلا جاوے او دے جاون تو بعد اللہ اونوں پتر دے بے پتر بھی محمد ورگا دے بے اس بابے دے جا کے ہو جے ہون گے جڑے ویلے آپ گھرے آ گئے سیدہ آمینہ دی اکھیاں تے زارو کی تارت نو نے آپ نے فرمایا آمینہ اللہ پتر دے بے لوگ خوشیاں منا دے نے تسی روندیاں وجہ کی ہے فرمایا بابا میں رونیاں میرا پتر جب دیا یتیم ہے اے ابو ابو کنو آکھے گا اے کدے سینے دے تر کے سویا کرے گا تے میں رونیاں انو کھلونے لے کے کون دے بے گا کون ایدے نال مٹھیاں گلا کرے گا کون دی انگلی پکڑ کے بزانچ لے کے جاوے گا تے ہاتھ میں دکھائے چویا بات آمینہ اپنے شان نہ ہو جا اے ابو ابو نہیں آکھے گا اے آہد آہد نعرے مارے گا جدو ایدہ کھیلن نو دل کرے گا میں چند سورج کھلونے بنا دے باگا جدو ایدہ سیر کرن نو دل کرے گا میں اپنے عرشاں چ بلا لوا پریشان نہ ہو جدو کھیلن دل کرے گا میں چند سورج کھلونے بنا دے گا چند سورج نور او یار جدے کھلونے نور دے ہون تو پھر آپ بھی تو نور ہے نا اج تو اڈیاں چوکے تو ممبرا چ بیٹھ کے کہے کہ ماد اللہ نبی میرے ورگا جڑا نبی نو نور نہ منے اس بندے تے نور کیویں آ سکدا ہے بس مسلمان آخر چ میں سعد بھائی دی فرمائش حضرت دہیہ قلبی دا واقعہ او سنا کے میں اجازت چاہواں جو کہ رات بھی پروگرام چ سا
رات میں اپنے اور داہیہ قلبی میں کتاباں چ پڑھے نبی کریم نے اتنے کو سونے لگتے سن کہ اللہ نے فرمایا جبریل تو جدو بھی نبی کریم کو وحی لے کے جانی شکل داہیہ قلبی دی لے کے جانی ہے، شکل داہیہ قلبی دی لے کے جانی۔ داہیہ قلبی صبح نبی کریم دی بارگاہ چ آ گئے تے کہنے لگے کمری والے او پیغام سناؤ جہاں تہاڈے رب نے تہانوں دے کے بھیجے ہے۔ نبی کریم نے کلمہ پڑھایا تے داہیہ روئی جا رہے، میرے آقا نے فرمایا داہیہ کیوں پہ رونا ہے؟ عرض کی کمری والے تہاڈا کلمہ تے میں پڑھ لیا پر میں گناہ اتنے کیتے کہ تہاڈے رب نے معاف نہیں کرنا۔ میرے آقا نے فرمایا داہیہ میرے رب نال ایگریمنٹ جیڑا میرا ہو جاوے گا انہوں رب کچھ نہیں آکھے گا، جیڑا میرا ہو جاوے گا۔ ادھر داہیہ پھر روئی جا رہے، میرے آقا نے فرمایا ہن کیوں پہ رونا ہے؟ کہنے لگے کمری والا تہاڈے رب نے سارے گناہ معاف کر دینے نے پر ایک گناہ میں ایسا کیتا تہاڈے رب نے معاف نہیں کرنا۔ میرے آقا نے فرمایا داہیہ گناہ سنا۔ کہنے لگا کمری والے میں اپنے قبیلے دا سردار ہاں تے اسی قبیلے والے بیٹیاں نو چنگا نہیں سمجھدے، بیٹا ہوئے تے پال لینے ہاں تے بیٹی ہوئے تو زندہ دفن کر دینے ہاں۔ کہنے لگا کمری والے 70 بیٹیاں اپنی ہتھی زندہ دفن کری بیٹھا ماں۔ نبی کریم دی اکھیاں چ اتھرو آ گئے تے جبریل وحی لے کے آ گئے۔ جبریل امین نے فرمایا کمری والیا اللہ فرماندا اینو کئی پچھلیاں دی معافی اگوں کوئی نہ کری۔ داہیہ پھر روئی جا رہے، میرے آقا نے فرمایا داہیہ ہن کیوں پہ رونا ہے؟ عرض کی کمری والے تہاڈے رب نے سارے گناہ معاف کر دینے پر ایک گناہ نہیں معاف کرنا۔ میرے آقا نے فرمایا داہیہ گناہ سنا۔ کہنے لگا کمری والے میں میرے گھر بچے دا پیدا ہون دا وقت سی تے میں دوسرے ملک کئی سال واسطے تجارت لے جا رہا تے اپنی بیوی نو کیا کہ بیٹا ہویا تے پال لویں تے بیٹی ہوئی زندہ دفن کروا دے بھی۔ عرض کی کمری والے میں کئی سالہ بعد اپنے گھر آیا نا تے دروازہ کھٹکھٹایا، اندروں چھوٹی جی بچی دی آواز آئی کون؟ تے میں پوچھیا تو کون ہے؟ بیٹیاں نو باپ چے بڑے ناز ہوندے نے تے بیٹی کہنے لگی تینوں نہیں پتا میں اس گھر دے مالک دی دھی ہاں۔ آپ فرمان لگے اس بچی نے اتنا کیا نا تے میرے لبا چوں نکل آئے جو تو اس گھر دے مالک دی دھی تے اس گھر دا مالک تے میں ہاں، اس گھر دا مالک تے میں ہاں۔ تے عرض کیتی کمری والے بچی نے میری لتاں نو جفا ماریاں، بچی رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے؟ بابا میں تینوں بڑا یاد کر دی رہی ہاں، بابا میں تینوں واجہ مار دی رہی ہاں۔ عرض کیتی سونیا بچی روئی جا رہی تے بچی رو کے کہن لگی وے بابا جدو باپ اپنے پتراں دے نال پیار کر دے رہے نے میں انہاں نو ویکھ تینوں بڑا یاد کر دی رہی ہاں۔ عرض کیتی کمری والیا میں بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھنا ہے کون ہے؟ بیوی کہن لگی دایا اے تیری بیٹی ہے، مینوں سونی لگی میں پا لئی ہے۔ عرض کیتی کمری والیا بچی ایڈی پیاری سی میرے ہون نے کھولا ماریا، دل کردہ بچی نو سینے دے نال لگا لبا پر لوگا کہنا وے دایا ساڈیاں دفن کری جانا ہے، اپنی نو سینے دے نال لگا کے رکھے آئی۔ عرض کیتی کمری والیا میں بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو کہنوں تیار کر اینو میں ہونے دفن کر کے آنا با۔ عرض کیتی سونیا میری بیوی نے میرے قدم پکڑ لے تے رو کے کہن لگی وے دایا مارینا ساری عمر تیریاں غلامیاں کراں گی، ساری زندگی تیرے کول کچھ نہیں منگاں گی۔ عرض کیتی سونیا ترس نہیں آتا، جنے بیلے بچی تیار ہو گئی میں بچی نو جنگل والے لے کے جا رہی ہاں۔ عرض کیتی سونیا بچی رستے چ میرا منہ چوم دی ہے، نالے مینوں سینے دے نال لاندی ہے، نالے رو کے کہندی ہے وے بابا کتھے ٹر گیا سے؟ میں تیریاں بڑیاں اڈیکاں کر دی رہی ہاں، میں تینوں راتی واجا مار دی رہی ہاں۔ عرض کیتی سونیا بچی بولی جا رہی تے بچی رو کے کہن لگی بابا مینوں نان کے لے کے چلے آئے، بابا مینوں کھلونے لے دے، بابا میرے کول کھلونے کوئی نہیں، بابا مینوں نوے جوڑے لے دے، بابا میرے کول جوڑے کوئی نہیں۔ عرض کیتی سونیا میں بچی نو جنگل والا لے کے جا رہا، جنے پہلے جنگل آیا میں بچی نو دھوپے بٹھا دیتا، آپ میں بچی دی قبر پہ کھودنا با۔ عرض کیتی سونیا
بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے نالے مینوں پانی پلا دی ہے تے نالے رو کے کہندی ہے وے بابا آجا گھر چلنے اینے سالاں دا تھکیا آیا ہے عرض کیتی سونیا میں بچی دی قبر پہ کھودنا وا اولادا والیو اج بھی باپ تھم چویا بے اج بھی پتر سو جاندے نے اج بھی دھیاں دروازہ کھلدیاں نے اج بھی بیٹیاں باپ دے سینے دے نال لگدیاں نے عرض کیتی سونیا میں بچی دی قبر پہ کھودنا وا جڑے ویلے بچی دی قبر تیار ہو گئی میں بچی نو آواز دیتی بچی میرے کولے آ گئی عرض کیتی سونیا میں بچی نو دھکا ماریا بچی دیاں چیخاں نکل گئیاں تے بچی نے نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہنے لگی وے بابا مرینا میں تے تیریاں رواں ویکھدی رہی ہاں بابا میں تینوں بڑا یاد کردی رہی ہاں بابا جدوں باپ پتراں دے نال پیار کردے رہے نے میں انہاں نوں ویکھ کے تینوں بڑا یاد کردی رہی ہاں عرض کیتی سونیا ترس نہیں آندا مٹی پائی جانا وا تے بچی رو کے کہنے لگی وے بابا میں تیرے کول کچھ نہیں منگدی بابا مینوں نانکے بھی لے کے نہ جاوی مینوں کھلونے بھی لے کے نہ دے بھی عرض کیتی سونیا ترس نہیں آندا میں بچی تے مٹی پائی جا رہا وا تے بچی نے نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہنے لگی وے بابا میں اے نہیں آندی ماری نا مینوں مار کے جانا پر جاندی واری دس جا میرا قصور کی ہے بابا میری غلطی کی ہے عرض کیتی سونیا ترس نہیں آندا مٹی پائی جانا وا تے بچی رو کے کہنے لگی بابا جے میری شکل چنگی نہیں لگی میں تیرے نال وعدہ کرنی آ ساری عمر تیرے سامنے نہیں باگی ساری زندگی تیرا چہرہ ویکھ کے گزار دے باگی عرض کیتی سونیا ترس نہیں آندا مٹی پائی جانا وا جڑے ویلے بچی دفن تے نزدیک آئی بچی نے آسمان ول منہ کر لیا تے رو کے کہنے لگے وے نیلی چھت والیا جے بیٹیاں نو زندہ دفن کرنا سی اینا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے اینا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے تے عارف کھری رحمت اللہ علیہ فرماندے نے دھیاں لئی پردے سوے بابل تے پترا لئی جاگیرا چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں عرض کیتی سونیا بچی دفن ہون دے نزدیک آئی تے بچی رو کے کہنے لگی وے نیلی چھت والیا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے جنہیں آنکھ بیٹیاں نو سینے دے نال لانا ہے تے رو کے کہنے لگی وے ہونا والیا ذرا اچھل دیا جا ایتھے دھیاں مر چلیاں نی راوی لکھدا نبی اینا روئے نبی کریم دی تاری مبارک تارے ہو گئی صحابہ دھارا مار کے روئی جا رہے اچانک آواز آئی دایا چپ کر جا کیوں پیا نبی نو رلانا ہے نبی کریم نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جری محمد دی آؤڈی کا کر دی فرمایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جری محمد دی آؤڈی کا کر دی ٹر گئی داہیا قلبی فرماندے نبی اللہ اج رات نو سومنا نیندر نہیں ہوندی اودی بابا بابا دیاں آوازاں آندیاں نے نبی کریم نے فرمایا صحابہ تسی بھی سنو تے آن والی امت تسی بھی سن لو اللہ ایک بیٹی دبے دو دبے تین دبے چار یا چار بہنا دے گردے حالات چنگے ہونیاں مارے انہاں دی پرورش کرے کل قیامت انج ہوے گا جی شہادت دی انگلی نال دوسری انگلی ہوندی ہے کل قیامت میرے نال اس طرح ہوے گا اج جدوں دیاں تے بہنا گھر آون نا انہاں نو خالی ہاتھ نہ ٹوریا کرو انہاں دے نال پیار کریا کرو کیونکہ نبی کریم نے انہاں نو جنت دی ٹکٹاں بنا کے رکھ دتا اللہ نے انہوں نے مسلمانوں جنی ٹکٹا بنا کے رکھ دیتا نبی کریم نے اپنی ساری زندگی گزاری نا انہوں نے سانو کچھ سیرت سے ملتا رہتا ہے اج اسی اپنے بچے نو سکول کالج وغیرہ پڑھانے میں ہر مقصد سے یہ جملہ عرض کرنا ماں تھوڑے کوئی ایک سن لے تو ساڈا پڑھنا سننا قبول ہو جاوے اج اسی اپنے بچوں دے کتاباں دے بستیاں دے 9 10 کتاباں رکھیاں
سکول علیحدہ بھیجنے ہیں، پھر اکیڈمی ٹیوشن علیحدہ بھیجنے، دو دو وقت تو بچہ کتابیں تقریباً 18 یا 19 کتاباں پڑھدا وے، تے ساڈی اتنی توفیق نہیں کہ اساں انہاں کتاباں دے وچ ایک محمد عربی دی سیرت دی کتاب بھی رکھ دیے، اسی بیٹیاں دی کتاباں دے وچ ایک سیدہ زینب سیدہ فاطمہ الزہرا دی سیرت دی کتاب رکھ دئیے۔ رب کعبہ دی قسم ہے جدوں اسی انہاں کتاباں دے وچ ایک محمد عربی دی سیرت دی کتاب رکھاں گے نا تے بچہ روز ایک صفحہ محمد عربی دی سیرت دی کتاب پڑھے گا تے رب کعبہ دی قسم ہے تہانوں ساڈے کول آون دی ضرورت نہیں تے نہ دعاواں کرواواں دی ضرورت ہے کہ لاما صاحب حافظ صاحب دعا کرو میرا پتر میرے آنکھیں نہیں لگدا، میرا پتر پیری بنی بہ گیا بے نشے کرن لگ پیا۔ جدوں تساں سیرت پڑھائی نہیں تے پتر پھر آنکھیں کیویں لگے؟ سیرت پڑھائی ہوے گی تے پتر نوں پتہ ہوے گا نا باپ دا کی ادب ہے تے ماں دا کی ادب ہے، کملی والے دا کی ادب ہے۔ بس آ نہ بچیاں نوں سیرت محمد پڑھاؤ۔ ہمیشہ علماء فرماندے نے اولاد او نہیں کردی جو ماپے کہندے نے، ہمیشہ اولاد او کردے جو ماپے کردے نے۔ اج تسی اپنی اولاد دے سامنے نمازاں پڑھو گے، قرآن پڑھو گے، اپنے ماپے دا ادب احترام کرو گے، نبی دا ذکر کرو گے، تہاڈی اولاداں بھی ذکر کرن گیاں۔ اج تسی اپنے ماپیاں دے اپنے اولاد دے سامنے اس طرح کرو گے۔ آخر چ ماں دے شان دے والے ایک دو میاں صاحب دے کلام فرمائش ہوئی، میں پڑھ کے اجازت جاواں ہوں جی سبحان اللہ تو پڑھاں بھائی میں تہاڈا کوئی زیادہ امتحان نہیں لیا، جو کہ میری تھکاوٹ بھی کچھ اس طرح دی، کل پھر میرا سفر لاہور دا، صبح لاہور پڑھنا، شام پھر سیالکوٹ، پرسوں پھر سیالکوٹ ہے، بس اتنی کہ سبحان اللہ بولو کہ میری ساری تھکاوٹ اتر جاوے، اور اچھا بولو سبحان اللہ۔ تے عارف کری رحمت اللہ علیہ فرماندے نے ماوا والے اے ماوا دے کول اس ہے فریاد لے جاندے پر مویا ماما اے مویا ماما اے مویا ماما والے رو رو آپے چپ کر جاندے تے عارف کھری رحمت اللہ علیہ فرماندے نے باپ مرے تے سر ننگا ہو بے تے ویر مرن کنڈ خالی اے ماں بابا جے اے محمد بخشا تے کون کرے رکھوا ماں بابا جے محمد بخشا تے کون کرے رکھوالی۔ باسی جو کچھ میں پڑھیا تساں سنے اللہ تعالیٰ اودے چ عمل کر توفیق عطا فرمائے، خصوصاً بھی خصوص اللہ پاک سانو اس محفل تو بعد حضور دے عشق دے نال سانو 5 وقت دا پکا سچا نمازی بنائے، ہر نماز باجماعت پڑھن توفیق عطا فرمائے، قرآن دی تلاوت کرن توفیق عطا فرمائے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔